السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وَيَنصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ هُمُ الصَّادِقُونَ وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ قال النبی صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی فلا تتخذهم غرضا بعدی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے جو پوری کائنات دا خالق، مالک اور رازق ہے۔ ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ وحدہ لا شریک ہے۔ او حی و قیوم علیم و حکیم ہے۔ ساری کائنات اس دی محتاج مگر او کسے دا محتاج نہیں ہے۔ اللہ سبحانہ و تعالی دی تعریف، تسبیح اور تحمید تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، محبوب رب ارض و سما، شہد دے ڈرم نالوں ود کے میٹھے تے گلاب دے پھل تو زیادہ خوشبودار، میرے اور تواڑے دلاں دی بہار آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ میرے عزیز ساتھیو، بزرگو، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں انہاں عظیم انساناں دا مجموعی طور تے تذکرہ کرنا چاہنا کہ وہ عظیم لوگ کہ جنہ دیاں دین اسلام دے اندر بے شمار قربانیاں نے۔ سب تو وڈی جڑی قربانی ہے جو میں سمجھنا وہ اے ہے کہ جڑا دین اسلام ساڑے تک پہنچے ہے اے نبی دے انہاں جان نثاراں دی بدولت پہنچے ہے۔ اگر اے پہلی جماعت نبی دے صحابہ دی جماعت جنہوں اصحاب پیغمبر کیا جاندا ہے، اگر ایناں تے کوئی بندہ جرح کرے، ایناں تے تنقید کرے، سمجھو کہ وہ دین اسلام تے تنقید کردا ہے۔
کیونکہ اسلام دے سب تو پہلے اول ناقلین جڑے نے وہ نبی دے صحابہ نے۔ اے قرآن مجید اے ساڑے گھراں دے اندر ایویں نہیں پہنچیا۔ جدو نبی پاک دا زمانہ سی نا، اے قرآن کتابی شکل چ نہیں سی۔ اس وقت اے قرآن پاک جڑا ہے نا تختیاں تے لکھیا سی، پھٹیاں دے اوپر لکھیا سی، چمڑے دے اوپر لکھیا سی، ہڈیاں دے اوپر لکھیا سی تے پتیاں دے اوپر لکھیا سی۔ نبی پاک دا زمانہ گزر گیا، پھر حضرت ابو بکر صدیق آکھو رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق دا دورہ خلافت آیا۔ جدوں میرے صدیق دا دور آیا ادوں قرآن کتابی شکل چ آیا۔ کس طرح آیا؟ جدوں میرے نبی دنیا تو کوچ کر کے آپ رحلت فرما گئے، اس وقت سعودی عرب دے اندر ایک ال ریاض شہر او دے قریب یمامہ علاقہ سی ادوں مشہور۔ یمامہ علاقہ دے اندر ایک جھوٹا انہیں کذاب نے نبوت دا دعویٰ کیتا سی، مسیلمہ دے نام تو مشہور ہے مسیلمہ کذاب۔ اس مسیلمہ کذاب نو تیگ کیتا ہے، جہنم واصل کیتا ہے تے میرے صدیق اکبر نے کیتا ہے۔ حضرت ابو بکر صدیق نے یمامہ دی طرف لشکر تیار کر کے بھیجے ہے، اور پھر بہت سارے قاری جامع شہادت نوش فرما گئے جنہاں نو قرآن زبانی یاد سی۔ جدو اینے قاری شہید ہو گئے نا تے حضرت عمر بن خطاب آکھو رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق آئے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول۔ اے ابو بکر صدیق، میں کہ تہاڈے نال مشورہ کرنا چاہنا۔ ہن گل توجہ نہ سنیا جے، اے مقام صحابہ بیان ہون لگا ہے کہ صحابہ دا کتنا مقام ہے۔ اے دین اسلام ساڈے تک ایویں نہیں پہنچیا۔ مشورہ دین لگے نے حضرت عمر فاروق۔ مشورہ کی دیتا ہے کہ قرآن دے سکہ صحابی جنہاں نو قرآن بڑا یاد سی، او قاری تے جامع شہادت نوش فرما گئے نے، تے اے ابو بکر کیوں نہ ہوئے اسی قرآن نو کتابی شکل چ لے آئیے تاکہ بعد چ بھی لوگ اینو پڑھتے رہن، ایدیاں تلاوتاں ہوندیاں رہن، یعنی قرآن دی سکاہت چ فرق نہ پوے۔ مشورہ دیتا ہے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ ہن واہ ابو بکر، میں تواڈی محبت تو قربان جا، آندے نے جیڑا کم، اے عمر میری گل سن لے، جیڑا کم اللہ دے نبی نے اپنے دور اندر نہیں کیتا میں ابو بکر بھی کرنا گوارا نہیں کرتا۔ حالانکہ کام کڈا چنگا ہے، یعنی صحابہ کس قدر محتاط نہیں دینے۔ اج اسی تے اپنے وال غور کریے، اسی کیا دین اسلام دے مطابق پورے دے پورے داخل ہاں؟ اسی اپنی زندگی نبی پاک دی اطاعت دے مطابق گزارنے ہیں پہ؟ کیا اسی نبی پاک دی سنت دی عدولی تے نہیں کر دے؟ اپنیاں من گڑتا رسمات رواجاں دے اوپر تے نہیں چل دے؟ آئیے غور کیجئے، نبی دے صحابی نے ابو بکر صدیق آندے نے جیڑا کام نبی پاک نے نہیں کیتا میں صدیق نے کرنا۔ حضرت عمر فاروق ضد کر دے نہیں نہیں یہ کام ہونا چاہیے۔ بہرحال حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اصلاح بات جریے غالب آ گئی۔ حضرت ابو بکر مان گئے۔ ایک صحابی حضرت زید بن ثابت انصاری رضی اللہ تعالیٰ انہاں دی ڈیوٹی لائی تساں قرآن پاک لکھنا ہے۔ دو صحابی آؤن گے اور دوویں صحابی اس بات دی شہادت دین کہ اسی اے ایت نو خود نبی پاک نو سنایا تے نبی پاک نے تصحیح فرمائیے، پھر ان مصحف دے اندر لکھیا جائے۔ اس طرح قرآن مجید لکھیا جاندہ ہے پیا۔ اے دور کدا؟ ابو بکر صدیق دا، آکھو رضی اللہ تعالی عنہ۔ ابو بکر صدیق دا دورہ خلافت ہے۔ مشورہ دین والے حضرت عمر فاروق نے تے قرآن نو جمع کرن دی ڈیوٹی لان والے ابو بکر صدیق نے۔ کئی لوگ آندے نے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ او جامع القرآن نے، نہیں،
میں تانوں دسنا یہ چاہنا جامع القرآن ابو بکر صدیق نے مجوز یعنی مشورہ دین والے مجوز جامع القرآن فاروق اعظم نے تے نمبر 3 80 نسخے لکھوا کے پوری دنیا تے نشر کرنے والے ناشر قرآن عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جامع القرآن ابو بکر مجوز جامع القرآن فاروق اعظم تجویز دین والے تے نشر کرنے والے کون ہیں؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ. ہن ذرا غور کرے آجے ایس دور دے اندر نبی پاک تو لے کے تے حضرت عثمان دے دور تک اور پھر حضرت علی المرتضیٰ دا جدو دورہ خلافت آیا قرآن کتابی شکل چ آ چکیا سی لے آنے والے ابو بکر تے عمر نے. آج کوئی ابو بکر تے عمر دے بارے جرا کرے سمجھو او قرآن دا منکر ہے. او کیدا منکر ہے؟ قرآن دا. تے جڑا قرآن دا انکاری ہے او دا اسلام نال کوئی بھی تعلق نہیں، او کافر ہے، بے ایمان ہے. آؤ پروانے ہو قرآن دیو. اے صحابہ دا مقام ہے، او نا دی عظمت کہ دین اسلام ملے ہے سانو اے نا دی بدولت ملے ہے. قرآن ساڑے گھراں چ ایویں نہیں پہنچیا، اینو پہنچان والے نبی تے صحابہ نے جنہ دے بارے قرآن اعلان کردا ہے. اللہ فرماندے نے للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون والذین تبوأوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون والذین جاؤوا. ایسا آبادیاں 3 قسمہ قرآن بیان کرتا جائے. پہلے او فقراء او مہاجرین جڑے مکیوں نکلے مدینے آئے تے دوجے نمبر تے او انصار صحابہ جنہاں نے مکیاں نو جگہ تے ٹکانا دیتا اپنیاں جائیداداں اندر شامل فرما لیا. تے تیجے نمبر تے والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. اے جے نبی دے صحابہ قرآن اے نابی عظمت نو بیان کرے. آؤ نہ چتر پڑی دے عباسیو کتاب و سنت دے پروانے ہو مقام صحابہ سن لو. اے جڑا دین اسلام اینو پہچان والے بھی نبی دے صحابہ نے. اور میں نہ نبی دے صحابہ او نے تو تے میں دنیا دے مال نال محبت کرنے والے سانو تے دنیا نال محبت دنیا دے نال لگن ہے. واہ نبی دے صحابہ میں تواڈے مقام تو قربان جاؤں. نبی دے صحابہ نے جدوں بھی محبت کیتی ہے تے دین نال محبت کیتی ہے ترجیح دیتی ہے تے دین نو دیتی ہے کیونکہ وہ اینا ایتاں دے مستاق سن اینا ایتاں نو سمجھیا کر دے سن. بل تو اسرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقا. او
او لوگو تسی تے دنیا دی زندگی نو ترجیح دیندے ہو، اے تے دنیا دی زندگی فنا فی اللہ ہون والی ہے، اے تے کسے ہمیشہ ہمیش نہیں رہنا، اے تے دنیا دی زندگی فنا فی اللہ ہے، آخرت دی زندگی باقی رہن والی بھی ہے تے بہت بہتر بھی ہے۔ نبی دے صحابہ نے دنیا نال پیار نہیں کیتا، اللہ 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 جدوں بھی منگیا میرے نبی کو دین ہی طلب کیتا ہے۔ ایک موقع انج دا بھی بندا ہے، سارے انصاری صحابہ اکٹھے ہو کے بیٹھے نے تے آپس اندر گلاں باتاں پہ کر دے نے تے گلاں کی کرن دے نے۔ ساڈے مدینے دے اندر کھجوراں دے بڑے بڑے باغ نے تے اساں کھجوراں نو پانی لانا ہوندا ہے تے پانی لان واسطے مشقت بھی بڑی کرنی پیندی ہے تے کیوں نہ ہوئے اسی نبی پاک کول جائیے تے جا کے ایک دعا ہی کرا لئیے۔ ہن اے سارے انصاری صحابہ آوندے نے پہ ہن گل بڑی توجہ نال سماعت فرمایا جے۔ انصار صحابہ دا جم گٹھا تے آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئے تے میرے نبی میں صدقے جاں واہ محبوبہ پیر ہووے تے انج دا پیر ہووے آج میرا پیر جنوں کہندے نے سراج منیر جنوں کہندے نے رحمت للعالمین۔ میرے نبی نے ویکھیا میرے صحابہ پہ آوندے نے اے کون نے انصار صحابہ نے اللہ دے نبی انہاں دے چہریاں نو پر گئے اے کچھ منگن آئے نے اے کوئی سوال لے کے آئے نے تے میرے نبی کی آمدے نے اے آن والے ہو اج جو بھی منگو گے میں دعا کرانگا اللہ عطا فرما چھڑے گا۔ جو بھی منگو گے میں رب کے دعا کرنی ہے، اللہ میری دعا نو ردی نہیں کر دے۔ اللہ اللہ کیوں وما ينطق عن الهوى ان هو الا وحی او سونا لب اپنے جد کھول داسی او تا رحمت موتی رول داسی او دا بول نامی رب دا کلام آیا کائنات دا کلا امام آیا او جب دے حسن دی جگ وچ تم پہ گئی او جدی حسن دی جگ وچ تم پہ گئی بن کے نبیاں دا جگ چ سلطان آیا او کائنات دا بن کے امام آیا۔ واہ محبوبہ میں تواڈی عظمت تو قربان جاں ویکھیا میرے انصار صحابہ کوئی سوال لے کے آئے نے اے میرے صحابہ آج جو بھی آکھو گے میں رب کے دعا کرانگا اللہ عطا فرما دیں گے۔ ہن انصار صحابہ نے ایڈی وڈی اتنی بڑی گارنٹی سنی کہ اللہ دے نبی پہ کہیں دینے آج جو منگو گے میں رب کے دعا کرانگا اللہ عطا فرما دیں گے۔ ہن دنیا دی گل بھول گئے دنیا دا موضوع بھول گئے تے آمدے کی نے اللہ دے نبی دی ساڈے واسطے دعا کر دیو اللہ سانو معاف فرما کے اپنی جنت دا مہمان بنا لوے۔ اللہ اللہ پروانے قرآن دیو آئے کی لین سن کہ ساڈے کھجوراں دے باغ پانی بڑا مشکل لانا پیندا ہے اسی نبی پاک کول جائیے تے جا کے دعا کرائیے اللہ دے نبی دی دعا رب اگے کر دیو۔ مدینے شہر دے اندر اللہ جی پانی دے چشمے جاری فرما دیو نبی پاک دعا کرن گے پانی دے چشمے مدینیوں پھٹ پین گے آئے اس واسطے زن لیکن جدو ایڈی وڈی گارنٹی سنی نبی پاک دی زبانی کہ آج جیڑی شے منگو گے میں رب کے دعا کرانگا اللہ عطا فرما دیں گے۔ ہن دنیا بھول گئے ہن کی آمدے نے اللہ دے نبی جی ساڈے واسطے دعا کر دیو کہ اللہ پاک سانو معاف فرما دے اللہ سانو اپنی جنت دا مہمان بنا لوے۔ ہن میرے نبی نے دعا والے ہاتھ اٹھائے اللہم اغفر للانصار
میرے نبی دعا کرن دے اللہم اغفر للانصار والے ابناء الانصار والے ابناء الانصار، اے عرشاں والے یا ربا انہاں انصار صحابہ نو معاف کر دے، اللہ انہاں دے بیٹیاں نو بھی معاف کر دے، اللہ انہاں دے پوتیاں نو بھی معاف فرما دے۔ اللہ دعا ایڈی جامع دتی، پتہ اے لگا چتر پڑی دے باسیو جے کسے واسطے دعا کرنی ہوئے کنجوسی دا مظاہرہ نہیں کرنا، بخیلی نہیں کرنی، دل کھول کے دعا کریا کر۔ تو دل کھول کے دعا کرے گا رب دے نورانی ملائکہ تیرے واسطے دعا کرن گے۔ ویکھو میرے نبی نے ایڈی جامع دعا کی تھی، اللہ انصار نو معاف فرما دے، اللہ انصار دے بیٹیاں نو معاف فرما دے، اللہ انصار دے پوتیاں نو معاف فرما دے۔ تے ایک انصاری اٹھ دے آمدہ کی اللہ دے نبی جی والے موالینا ساڑھے غلامہ واسطے بھی دعا کر دے ہو، تے میرے نبی پھر دعا والے ہاتھ اٹھام دینے والے موالی الانصار، اللہ انصار صحابہ دے غلامہ نو بھی معاف فرما دے۔ پروانے و قرآن دے حدیث تو اے بھی مسئلہ ثابت ہویا، جڑے ہم دینے نا ہاتھ اٹھا کے دعا نہیں کرنی چاہی دی، میں اونا دی طلاع واسطے عرض کرنا چاہنا میرے نبی ہاتھ اٹھا کے دعا کرن، تو آکے اٹھا کے نہیں دعا کرنی چاہی دی۔ ایتھے کئی سپر وابیاں نے مسئلہ بنا لیا ہے لو جی ہاتھ نہیں اٹھانے چاہی دے، نبی پاک نے اکثر و بیشتر ہاتھ اٹھا کے دعا کی دی ہے، بلکہ نبی پاک فرماندے نے اللہ فرماندے نے میں بڑا حیا والا ہاں، بڑا کرم والا ہاں، مینوں تے اپنے بندے وال جدو او دے ہاتھ وینا ہاں انہیں میرے وال اٹھائے نے میں خالی لٹان دیا، میں رب نو شرم ہوندی ہے۔ پتہ لگا حدیث تو بھی ہاتھ اٹھا کے منگنا چاہیے۔ نبی پاک نے دل کھول کے دعاواں انصار صحابہ واسطے کیتیاں نے۔ پروانے ہو قرآن دے ہو میں داسے رہا ہاں، ویکھو اللہ دے نبی دے صحابہ اونا دا مقام کیسا ہے۔ آئے دنیا دا سوال لے کے جدو گارنٹی ایڈی وڈی سنی ہے، دنیا دا موضوع بھول گئے، آخرت وال ترجیح دیتی ہے۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ اے جے مقام صحابہ دا کیسا مقام ہے، پروانے و قرآن دیو ایک موقع انج دا بھی ہوندا ہے، حنین دا موقع، غزوہ حنین دا موقع ہے، اللہ پاک نے شکست عطا فرما دیتی، اللہ فتح دے دیتی ہے، کافرانو شکست دے دیتی ہے۔ تے اللہ جدو اس جنگ اندر کامیابی عطا ہوئی، بڑا مال مسلمانہ دے ہتھے آوندا ہے، تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے جڑے نویں مسلمان ہوئے انہاں نو مال غنیمت دے دیتا ہے۔ اللہ انہاں اندر مال غنیمت نو تقسیم کیتا ہے، تے ایک انصاری صحابی او دی زبان دے وچوں سبق تے لسانی دے طور تے جملہ نکل گیا، او ویکھو اللہ دے نبی نے مال اپنے مکی ساتھیاں نو دے دیتا ہے، سانو انصاریاں نو نہیں دیتا۔ میرے نبی تک گل پہنچی، اللہ دے نبی دا دل بڑا افسردہ ہوندا ہے، میرے نبی دیاں اکھاں ڈول پئیاں۔ اللہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے انصار صحابہ نو ایک کبے اندر سارے نو کٹھا کیتا جائے، سارے انصار صحابی کٹھے ہو گئے۔ اللہ کے دجے انصاری صحابہ کی آمدے نے اللہ دے نبی دی او جڑا صحابی جی دے منہوں ایک گل نکلی ہے کہ اللہ دے نبی نے جڑے نویں مسلمان ہوئے انہاں نو مال دے دیتا ہے، مہاجراں نو مال دے دیتا ہے، سانو نہیں دیتا، حالانکہ ساڑیاں تلواراں کے اجے تک بھی خون لگیا ہویا ہے، ساڑیاں تلواراں جے بھی خون نہ لت پت نے۔ اللہ دے نبی جی گل تے او دے منہ نکل گئی ہے، لیکن صحابی بھی زارو کھتار ہوندا ہے پیا کہ ہائے کاش میں الفاظ اپنی زبان تو کیوں کڈے نے، میں کیوں اللہ دے نبی نو پریشان
پریشان کیتا ہے، میں کیوں اللہ دے نبی نو اننا افسردہ کیتا ہے؟ وہاں نبی دے صحابہ تواڈی محبت دے کیا کہنے، اللہ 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 دے نبی دی اور رو رہے ہیں، میرے نبی نے سارے انصاریاں نو کٹھیاں کیتا ہے تے نال میرے نبی کی آندے نے علم اجدکم زلالا فہداکم اللہ۔ اے مینوں دسو انصار صحابہ، جدوں میں آیا تسی پہلو گمراہ سو، میرے آیا اللہ نے تانوں سیدھی ہدایت عطا فرما دیتی، اللہ نے سیدھے راہ تے تانوں چلا دیتا۔ تے اے میرے انصار صحابہ میں دسو علم اجدکم آلتا فاغناکم اللہ، جدوں میں آیا تواڈے کول مال کوئی نہیں سی، تسی ماڑے تے غریب سو، اللہ پاک نے اسلام نو فتح عطا فرمائی، بڑیاں بڑیاں جنگاں ہوئیاں، فتوحات ہوئیاں، بڑے بڑے مال غنیمت اکٹھے ہوئے، اللہ پاک نے توانوں صاحب ثروت بنا دیتا۔ اللہ سارے صحابہ بیک زبان کی آمدے نے اللہ و رسولہ امنو، اللہ و رسولہ امنو، اللہ تے او دے رسول دے ساڑے تے بڑے بڑے احسان نے، اللہ تے او دے رسول دے ساڑے تے بڑے بڑے احسان نے۔ سارے صحابہ دیاں زباناں چ جملہ پیا نکلدا ہے تے نال ہی میرے نبی کی آمدے نے ہاں تسی بھی ایک میرے نال گلا کر سکدے ہو کہ تانوں بھی تواڈی قوم مکے والیاں نے کڈیا، تسی مدینے آئے، اساں تانوں جگہ دتیاں، اساں تانوں ٹکانے دتے، تسی یہ گل کہہ سکدے ہو، لیکن انصاریو او کیا تسی اس گل تے خوش نہیں کہ لوگ الا ترضون ان یذهب الناس بالشاة والبعیر، لوکی اپنے گھراں نو دنیا دا مال تے خزانہ لے کے جان، لوکی اپنے گھراں نو اونٹ لے کے جان، لوکی اپنے گھراں نو بکریاں لے کے جان، وتذهبون بالنبی صلی اللہ علیہ وسلم، تسی اپنے گھراں نو لے کے جاؤ تے آمینہ دا لال لے کے جاؤ۔ اور کیا تسی اس بات تے خوش نہیں تے سارے صحابہ انصاری بیک زبان کی آمدے نے سو وار اسیاں راضی تے کریے شکر ربانا، سو وار اسیاں راضی تے کریے شکر ربانا، ساڈی ونڈ محمد آئے تے سرور دعا جہانا، لوکی کرانو لے کر جاون اٹھ بکریاں تے گائیں، اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی، اور لوکی کرانو لے کر جاون اٹھ بکریاں تے گائی، اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی، اے دنیا دی دولت مک دی آخر نو مک جاوے، او ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے، او لوکی کرانو لے کر جاون او دنیا دا مال خزانہ، اسی کرانو لے کر جائیے رب دا محبوب ربانا۔ اے میرے انصار صحابہ لوکی دنیا دا مال لے کے جان، وَتَذْهَبُونَ بِالنَّبِيِّ صلی اللہ علیہ وآلہ وسلم اِلَىٰ رِحَالِكُمْ، تسی لے کے جاؤ تے آمینہ دلال اپنے گھرانوں لے کے جاؤ۔ سارے انصاری خوش ہو جاندے نے، واہ محبوبہ میں تواڈے صحابہ تو قربان جاواں، اے ہے مقام صحابہ، رفت صحابہ، منقبت صحابہ، اے ہے صحابہ
صحابہ دا مقام قرآن اعلان کردا ہے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اے نبی دے صحابہ دا کیڑا کیڑا میں مقام سناوا، آئیے نظرا اے نبی دے صحابہ دا مقام۔ اللہ پاک نو صحابہ نال محبت ہی بڑی ہے، پیار ہی بڑا ہے، عقیدت ہی بڑی ہے۔ اے ویکھو نا اے رمضان دے جڑے روزے نے اللہ اللہ پہلو پہلو جدوں انہاں روزیاں دی فرضیت ہوندی ہے اودوں قانون تے قاعدہ کلیہ اے ہویا کردا سی کہ جیڑا روزہ افطار کر لوے عشاء تک جب تک وہ دی اکھ نہیں لگدی او کھا پی سکدا ہے، جے روزہ کھولدیاں ساری اکھ لگ گئی یا افطاری دا ٹائم گزر گیا ہے یعنی کہ سوندیاں ہی گزر گیا ہے او دا اگلا روزہ پھر شروع ہو چکے ہے، ہن کھانا ساری رات نہیں کھا سکدا۔ نبی دے ایک صحابی حضرت قیس بن سرما انصاری رضی اللہ تعالی عنہ انہاں روزہ رکھے ہے، سارا دن کھیتی باڑی دا کام کر دے رہے نے، تھکے ٹوٹے کر آئے، اللہ اللہ افطاری دا ٹائم ہویا ہے، گھر آ کے اپنی بیوی نو کی آمدے نے اللہ والی یہ کھانا لے کے آ، گھر والی آمدی ہے کھانا تے ختم ہو چکے ہیں، نکے نکے بچے ساڑے کھا چکے نے، ہن کھانا کوئی نہیں، میں گوانڈیاں وال ہمسایاں وال پتہ کرنی آ، اے گئی اللہ والی گوانڈیاں ہمسایاں دے کر گئی کھانا لین واسطے، کوئی چند کھجورا ہی مل جان، کوئی تھوڑا جا کھانا ہی میسر آ جائے، اے اللہ والی گئی نا تے اے صحابی حضرت قیس بن سرما انصاری رضی اللہ تعالی عنہ اے آندیاں نو انج گھر والی بھی کھانا لے کے آ گئی تے نہ دی اکھ لگ گئی، اللہ اللہ ہن روزہ پھر شروع اگلا بھی ہو گیا، اللہ اللہ او دو قانون اے سی، اللہ ویکھو صحابہ نال پیار اللہ نو کیسا ہے، محبت کیسی ہے، اللہ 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 روزہ گزر گیا، رات انجی گزر گئی، بھئی ایک دن بھی گزر گیا، رات بھی بھوکیاں گزر گئی، اگلا دن پھر گزر گیا، تے جدوں ادھی دیہاڑی ادھا دن گزریا، صحابی حضرت قیس رضی اللہ تعالیٰ عنہ کھیتی باڑی دا کم پہ کرن ڈے نے، تے آپ بے ہوش ہو کے ڈگ پہ، تے آسمان تو رب نو رحم تے ترس آ گیا، واہ نبی دے صحابہ تواڈے مقام تو قربان جا، صحابی نو تکلیف ہوئے تے اللہ عرشاں تو میرے نبی تے قرآن نازل فرما دے، واہ نبی دے او صحابیو میں تواڈے کیڑے کیڑے مقام نو بیان کرا، ادھروں اللہ نے حکم دیتا جبریل جی رب جلیل کی آڈرے، فرمایا جاؤ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ساتھی اللہ اللہ بے ہوش ہو گیا، نو غشی پہ گئی ہے، میرے کول نہیں ویکھیا جاندا کہ نبی دا صحابی پریشان ہوئے، اللہ پاک نو گلوارا نہیں کھاتی، قرآن نازل کر دیتا ہے اوہلا لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم وکلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر ثم اتموا الصیام الی اللیل۔ اللہ نے قرآن نازل کر دیتا ہے، فرمایا ہن راتاں دے اندر اللہ اللہ تواڈے تے اللہ نے کھانا پینا جمع کرنا اللہ نے حلال قرار دے دیتا ہے، واہ نبی دے صحابہ تواڈی پریشانی اللہ نو بھی گوارا نہیں کیتی، اللہ نے اپنا قاعدہ تے قانون صحابہ دی وجہ تو بدل دیتا ہے، واہ نبی دے صحابہ میں تواڈی عظمت تو قربان جا اجے بھی نہیں سمجھے، اے بھی ایک نبی دا صحابی ہے، نہ اے دا
چہرہ کی عبداللہ بن ام مکتوم ہے، اکھاں تو نبی نے لیکن عظمت تے مقام کیسا ہے؟ اللہ نے صحابی دی وجہ تو پوری ایک سورت نو نازل فرما دیتا ہے۔ اے اکھاں تو نبی نہ صحابی ہے، اللہ اللہ میرے نبی تشریف فرمانے مکے دی بستی ہے، اے اتبا بھی بیٹھا ہے، شیبہ بھی میرے نبی دی مجلس چ بیٹھا ہے، اے بڑے بڑے کافراں دے سردار بیٹھے نے، میرے نبی او نانو دین اسلام دیاں گلاں پہ سمجھاندے نے شاید کہ ایمان لے آن، کیونکہ میرے نبی حریصن علیکم بن کے آئے نے۔ میرے نبی دی تمہ یہ ہوندی ہے، میرے نبی دی لالچی ایسی حریصی ایسن کہ میری امت دے لوگ جہنم کو نو بچ جام تے جنت چلے جان۔ اے ابو جال بیٹھا، اتبا شیبہ سارے مکے دے سردار بڑے بڑے بیٹھے نے، تے ادھر عبداللہ بن مسعود نبی نا صحابی عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ انج دھیمے دینے قدم پہ آؤندے نے، تے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو انج سامنے پہ جاندے نے، تے آ کے دین دیاں کچھ گلاں پوچھن لگ پے۔ اللہ دے نبی نے تیوری چڑھائی، میرے نبی نے اپنے متھے تے ماڑا جیا ول پایا، اللہ اللہ اس وجہ تو کہ میں اجے انہاں نو سمجھان دے آواں، اے تے پھر بھی اے مسلمان ہے، بعد چوں اے نو میں سمجھا لواں گا، اے دا پوچھیا مسئلہ بعد چوں دس دیاں گا۔ اللہ اللہ ہن آسمان تے رب نو گل وارا نہیں کھادی، اللہ پاک نے فوری طور تے فرمایا جبریل جی رب جلیل کی حکم ہے، فرمایا جاؤ میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دستے ہو آباسا و تولا الجاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا او یذکر فتنفعہ ذکرا۔ اللہ پاک نے تریے سپارے اندر سورہ عبس نو نازل کر دیتا ہے، عبسا و تولا، سونیا تو کیوں تر شروع ہو گیا ہے، کیوں تیوری چڑھائی ہے، کیوں اے دے تو منہ پھیرے آئی، جے ہے اکھاں تو نبی نے لیکن اے دا دل تے نبی نہ نہیں، اے دے دل اندر اسلام دی محبت ہے۔ آ سونیا جڑے تیرے ارد گرد مکے دے کافر تے سردار بیٹھے نے، انہاں نو پتہ نہیں ہدایت ملنی ہے کہ نہیں ملنی، انہاں نے پتہ نہیں سدھے راہ تے چلنا بھی ہے کہ نہیں چلنا، تہاڈی نصیحت نے انہاں نو فائدہ دینا بھی ہے کہ نہیں دینا۔ آ جڑا ایمان والا تہاڈے کول آیا ہے تسی کیوں اے دے تو منہ پہ پھیر دے ہو، تانوں نہیں پتہ اے دی عظمت دے کی کہنے نے۔ اللہ پاک نو اے دی عظمت تے ادا بڑی پسند ہے، اے اکھاں تو نبی نے لیکن دل دا نبی نہ نہیں، دل دا بینا دل دے اندر ایمان ہے۔ واہ نبی دے صحابہ تواڈی عظمت اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، پتہ اے لگا پروانے ہو قرآن دے ہو، نبی پاک نو اپنے صحابہ دی ذرا برابر بھی توہین گوارا نہیں، حالانکہ میرے نبی دی حکمت عملی سی، میرے نبی دی حکمت کی سی کہ اے تے اگے ایمان والا ہے، میں جے کافراں نو جڑا نصیحت فرما لاں بعد چوں اینو میں سمجھاواں گا، اے دا مطلوبہ مسئلہ دساں گا، لیکن اللہ نو آسمانہ تے گل گوارا کھادی، بولو گل گوارا کھادی، اے جے مقام صحابہ رفت صحابہ، پھر قرآن کیوں نہ اعلان کرے؟ اللہ فرماندے نے للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک ہم الصادقون۔ پھر کدھر اللہ کی فرمان دے نبی دے صحابہ دے بارے، الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک ہم الفائزون۔
پھر صحابے دل بڑی پیاری گل کردا ہے، آندا صحابہ باج مومن دے او نہیں ہوندے گزارے نے۔ کیوں جی ساڈا صحابہ تو بغیر گزارا ہوندا؟ سانو اسلام پہنچیا تے کنہ دی بدولت؟ اچھی بولو، کنہ دی بدولت؟ صحابہ دی بدولت۔ قرآن ملیا تے صحابہ دی بدولت 6666 ایدیاں ایتاں نے، 114 ایدیاں سورتاں نے، 7 ایدیاں منزلاں نے۔ اے جڑا بند قرآن ہے، جے اے قرآن سچا ہے تے ابو بکر صدیق سچا ہے، جے قرآن سچا ہے تے عمر سچا ہے، جے قرآن سچا ہے تے عثمان سچا ہے، جے قرآن سچا ہے تے علی المرتضیٰ سچے نے، جے قرآن سچا ہے 1.5 لاکھ نبی دے صحابہ ساری سچے نے۔ کیونکہ اے قرآن پہنچیا تے کنہ دی بدولت؟ صحابہ دی بدولت۔ وہ گل سمجھ آتی ہے کہ نہیں؟ اے جے مقام صحابہ ہوندا کوئی لامتی بے ایمان کالے منہ والا اے نبی دے صحابہ دی گستاخی کرے، انہاں دے بارے سب و شتم کرے، اللہ اللہ انہاں دا کوئی تعلق اسلام نہ نہیں، کیونکہ میرے نبی نے فرمایا ہے کہ اللہ پاک نے انج پوری دنیا دے دلاں تے چاتی پا کے ویکھی ہے کہ مینوں کیڑا دل ہے جیڑا نبوت واسطے تے آخری نبوت واسطے پسند ہے۔ نبی پاک نے فرمایا ہے کہ اللہ نو پوری دنیا دے وچوں دل پسند آیا ہے تے محمد الرسول اللہ دا پسند آیا ہے صلی اللہ علیہ وسلم۔ پھر نبی پاک دے دل تو بعد پھر اللہ نے پوری دنیا تے چاتی مار کے ویکھی ہے کہ مینوں نبی تو بعد مینوں دل پسند آیا تے نبی دے صحابہ دا پسند آ گیا ہے۔ اور جنہ دلاں نو رب پسند کرے، جنہ دلاں نو اللہ نے جنہ دا انتخاب کیتا ہے، جے نبی نو نبوت دتی ہے انتخاب اللہ نے کیتا ہے، جے نبی نو ساتھی دیتے نے انتخاب اللہ نے کیتا ہے۔ اور جیڑا انتخاب رب دا ہووے اللہ دے منتخب شدہ اے لوگ نبی دے صحابہ نے۔ جے کوئی بندہ انہاں دے ایمان چ جھول پیدا کرے، انہاں دے امام دے بارے اپنے سینے چ جھول رکھے، اپنے سینے چ بغض تے حسد رکھے، رب اکبر دی قسم ہے او مسلمان ہو سکدا؟ بولو ہو سکدا؟ او کافر بے ایمان لامتی ہے، کیونکہ میرے نبی نے فرمایا ہے، اللہ دے نبی فرماندے نے ان اللہ اختارنی واختار لی، بے شک اللہ پاک نے مینوں نبوت واسطے منتخب فرمایا، میرے نال میرے صحابہ نو بھی منتخب فرمایا۔ فمن سبہم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، تے جڑا بندہ انہاں میرے صحابہ دے بارے شب و شتم کرے گا، انہاں نو گالیاں دے گا، انہاں نو برا بھلا آکھے گا، نبی پاک نے فرمایا انہاں تے اللہ دی لعنت ہے، رب دے فرشتیاں دی لعنت ہے، سارے لوگاں دی انہاں تے لعنت ہے۔ تے قرآن بھی کہندا ہے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم۔ اور جیڑا میرے نبی دے صحابہ دے بارے دشمنان ترامیاں کرے، جیڑا میرے نبی دے صحابہ دی بارے سب و شتم کرے، انہاں دی تنقیص سے شان کرے، لعنوا فی الدنیا والآخرہ، اللہ دنیا تے بھی لعنت کرے گا، آخرت چ بھی انہاں تے لعنت ہے، دنیا تے بھی لعنتی ہے، آخرت چ بھی لعنتی ہے۔ جیڑا میرے ابو بکر نو برا آکھے گا دنیا تے بھی لعنتی، آخرت تے بھی لعنتی۔ جیڑا میرے عمر نو برا بھلا آکھے لعنوا فی الدنیا والآخرہ، جیڑا میرے عثمان نو برا آکھے لعنوا فی الدنیا والآخرہ، جیڑا میرے جناب طلحہ سعید نو برا بھلا آکھے لعنوا فی الدنیا والآخرہ، جیڑا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں نو برا بھلا آکھے لعنوا فی الدنیا والآخرہ، جیڑا حضرت حسن نو برا بھلا آکھے لعنوا فی الدنیا والآخرہ، جیڑا نبی دے 1.5 لاکھ صحابہ نو انہاں دے بارے اپنے سینیاں چ حسد دے بغض رکھے لعنوا فی الدنیا والآخرہ، جیڑا حضرت حسین دے گھوڑے نو مشکل کشا آکھے لعنوا فی الدنیا والآخرہ، جیڑا گھوڑے تو تھلے گزرے وہ بھی لعنوا فی الدنیا والآخرہ، جیڑا اللہ تو سوا کسے ہور نو مشکل کشا مننے، مشکل کشا دا عقیدہ رکھے لعنوا فی الدنیا والآخرہ، او دے تے دنیا تے بھی لعنت تے آخرت چ بھی لعنت۔
اللہ، اے صحابہ عظیم لوگ تھے، عظیم انسان نے. دعا ہے کہ اللہ پاک انہاں دے نقش قدم تے چل کے سانو زندگی گزارن دی توفیق عطا فرمائے. بڑی دل نو خوشی ہوئی کہ اسمبلی دے اندر، سینٹ دے اندر ایک قانون پاس ہو چکے ہے، ایک بل پاس ہویا ہے حضرت صحابہ دے بارے، صحابہ دی ناموس دے بارے، دفاع صحابہ اور دفاع اہل بات اطہار رضوان اللہ علیہم اجمعین، انہاں دے بارے بل پاس ہو چکے ہیں. دعا کرو کہ اللہ پاک ساڑے جناب ڈاکٹر حافظ عبد الکریم صاحب جو سینیٹر نے عظیم کارنامہ سر انجام دیتا ہے، اللہ پاک انہاں دیاں محبتاں نو قبول فرمائے، کوشاں نو قبول کرے. اور اے دل دی بڑی انتہائی خوشی ہوئی ہے کہ ایسے ملک پاکستان اندر یہ بھی ایک قانون بن چکے ہیں اللہ دی توفیق تو دے فضل و کرم دے نال. ہن کوئی بھی دشمنان صحابہ پاویں کوئی جیلم دا ہوئے تے پائیں کوئی پورے پاکستان دا کوئی کالے منہ والا ہوئے، ذرا سوچ سمجھ کے صحابہ دے بارے بھونکے گا تے بکواس کرے گا. دعا ہے کہ اللہ پاک سانو صحابہ دا دفاع کرن دی، انہاں دے نقش قدم تے چل کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا وسیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد ثم بارك وسلم وصل عليه. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.